تھلے سامان تے نئیں پیا کوئی بھجن والا؟ ہاں جی وی دوستو، اسیں آئے سی شہر چنیوٹ چ۔ آہ دیکھو، اسیں بھائی شہر چنیوٹ دے وچ آئے سی کم کرن واسطے۔ آہ کنا زیادہ پانی کھڑا وا شہر دے وچ۔ ایہہ مین چنیوٹ دا جیہڑا مین سٹی شہر اے نا، اوتھے پانی کھڑا اے لا۔ شہر دے چونک چ اینا زیادہ پانی کھڑا وا۔ کتے پنڈ وچ چھپڑ چھپڑ ہووے، چلو بندہ من لیندا کہ یار ایتھے پانی بارش دا کھلو گیا، ٹوئے وغیرہ پنڈ توں پانی کھلو جاندا، لیکن شہر دے وچ پانی کھلون دا کی مقصد آ؟ میں تے خود فیصل آباد دا رہائشی ہیگا، لیکن اسیں شہر چنیوٹ کم کرن آئے سیگے۔ تے دیکھو کنا زیادہ پانی کھڑا ایتھے۔ موٹر سائیکل ادھیاں تے ڈبیاں، کار جنی اے، جیہدی تے اچی کار آ، اوہ تے چھپ کر کے لنگھ جائے گا۔ جیہدیاں کاراں ہی نیویاں نیں، ساڈے وانگوں ماڑے بندے آ وچارے، اوہناں دا کی بنے گا؟ دیکھو نا کداں پانی کھڑا، اوئے ہوئے ہوئے، ادھی ادھی موٹر سائیکل ڈب گئی وچ ایہدے۔ تسیں خود دیکھو، اسیں ہن جانا وا اوہ پراں، اوہ گلی دے وچ۔ تے اسیں ہن دیکھ رہے آں، اسیں اوہ سامنے گلی وچ جانا وا، دیکھ رہے آں اسیں کدھر دی جائیے۔ آہ دیکھو جی کنا پانی کھڑا وا، اسیں اودھر جانا وا، اسیں ہن راہ لبھ رہے آں۔ ساڈی گڈی جدھر نوں جانی اے، اوتھے پانی زیادہ نہ کھڑا ہووے۔ زیادہ پانی کھڑا، ساڈی گڈی فیر سٹارٹ نئیں ہونی، گڈی بند ہو جانی اے، کلچ پلیٹاں چ پانی پے جانا۔ تے اسیں ہن حساب سوب لا رہے۔ میں تاں استاد نوں کہہ تا، میں کہیا توں گڈی جان دے، جان دے، جتھے گڈی بند ہو گئی اوتھے دھکا لا لاں گے۔ تے پا تی اوہ گڈی اللہ دا ناں لے کے۔ اوہ سامنے گڈی کھڑی آ، دیکھو گڈی کھڑی آ، بس کوئی پانی پونی نئیں کڈھ رہی اے۔ اوہ دیکھو دو تن بندے اوتھے سکون نال بیٹھے مزے لے رہے عوام دے، اوہ دیکھو۔ تے اسیں واپسی کم کر کے 2-3 گھنٹیاں بعد واپسی آئے تے پانی فیر وی اینا ہی کھڑا سی، کوئی پانی نوں فرق نئیں پیا۔ تہانوں میں دکھاؤندا، شامیں اسیں کم کر کے واپس آئے تے تہانوں اوہ چیک کراؤندا ویڈیو کہ اوس ٹائم we پانی کھڑا۔ دیکھو چھلاں وانگوں پانی جا رہیا، کنا کنا پانی کھڑا ایتھے۔ آہ دیکھو جی، آہ گلیاں دے وچ پانی جا رہیا۔ شہر دے حالات نیں۔ وچارے ریڑھی والے کھڑے نیں فروٹ ویچن واسطے، اپنے بچیاں دی روزی روٹی کمان واسطے۔ اینا پانی کھڑا وا ایتھے، کوئی کسٹمر کھلوئے گا، کوئی گاہک کھلوئے گا تے اینا کوئی شے خریدے گا؟ کیہڑا بندہ جیہڑا ایداں پانی چ کھلو کے تے شے خریدے گا؟ ہر بندے نوں لنگھن دی پئی آ۔ خدا نہ خواستہ کوئی ڈھکن گٹر دا کھلا ہویا، موٹر سائیکل والا وچارا وچ ڈگ جے، کی بنے گا اوس بندے دا؟ دیکھو کنا پانی کھڑا ایتھے، بہت زیادہ پانی کھڑا یار۔ تے چنیوٹ دے انتظامیہ نوں چاہیدا ایتھے کوئی خاص بندوبست کرے تاکہ پانی پونی بارش دا کڈھ سکن۔ آہ دیکھو بہت زیادہ پانی کھڑا ایتھے۔ آہ دیکھو شہر چوں ہٹ کے اگے ہی پانی جا رہیا گلیاں دے وچ۔ دیکھو کنا۔ ہن اسیں شام نوں واپس آئے آں تے شامیں دیکھو ہن رات دی ویڈیو، اسیں 8-9 وجے واپس آئے آں تے فیر وی اونا ہی پانی کھڑا، دیکھ لو۔ اونا ہی پانی کھڑا وا۔ جیہڑی گڈی اوتھے کھڑی سی، اک گڈی اگے کھڑی سی، اک گڈی پچھے کھڑی سی، ایہدی ویڈیو نئیں بن سکی۔ تے آہ دیکھو جی، اللہ بھلا کرے، اللہ ایہناں نوں ہدایت دیوے انتظامیہ نوں۔ تے عوام یا تے عوام ٹیکس نئیں دے رہی اے، اینے اینے بل آ رہے نیں، کتھے ٹیکس جا رہیا ساڈا سمجھ نئیں آ رہی، پتہ نئیں کتھے ایڈجسٹمنٹ کر رہے ٹیکس دی۔ اللہ تہانوں ہدایت دیوے، ایہناں چنیوٹ جیہڑے شہر چ رہندے نیں، ایہناں واسطے کوئی پانی بارش دا کڈھن دا کوئی بندوبست کرو ایہناں دا۔ آہ دیکھو نا کنیاں کنیاں موٹر سائیکل ڈب رہیاں نیں۔ کسے نوں ایمرجنسی بن جے، لیڈیز سواری نال ہوندی آ، ایتھے پانی چ گڈی بند ہو جے، اوہدا کی بنے گا وچارے؟ باقی میڈیا والے اورا پرا گند پل تے بہت کجھ دکھا دیندے نیں، لیکن آہ چیز کوئی نئیں دکھاؤندا ہیگا۔ جتھے عوام نوں مسئلہ مسائل ہووے، کوئی پچھدا ہی نئیں اے۔